پسینہ تے مڑ آونا ہی ہوندا، محنتاں کرنیاں پیندیاں۔ میری جان دی ٹوٹی۔ ہائے۔ تے بیٹھے ہو ویہلے تسی۔ کم بھائی جان، ایہہ کم تسی اپنے سنبھالے نہیں ویکھے ہونا۔ آؤ۔ ایہہ ڈی اے پی ہے بھائی، بہوں مہنگی ہے، جٹ کے کریے۔ یار، ساڈی وی پرسنالٹی ہے، اساں وی کجھ کوڑے کوئی نہ کسے نالوں، لیکن اسی ایتھے رل جانے آں۔ جیلے ذمہ داریاں آندیاں نا، ایہہ جی کڑکدیاں دھپاں وچ کم کرنے پوندے نے۔ تے پہلی اک آئی ہن بلڈ دی لوڑ آئی تے آ ساڈا بھرا بلڈ ہی بلڈ اے پورا، چیک کرو۔ ہاں جی، السلام علیکم۔ او کیا حال ہے بھائیاں دا، ٹھیک ہو؟ امید کردا فٹ ہوسو، تگڑے ہوسو تے ہسدے وسدے ہوسو۔ باقی عید دا ہی چند چڑھن والا۔ اس عید دا پہلے چڑھ ویندا چند، تہانوں پتہ ہے؟ نہیں پتہ تو میں دس دینا۔ تے سٹارٹ کردے آں اج دا ولاگ۔ اور انشاءاللہ اج جیہڑا روٹین ہے اپنی ساری وکھانے آں بھراواں، بغیر تہاڈا ٹائم ضائع کیتے۔ آؤ نال میرے، پہلے تے پٹھیاں تے چلیے۔ آ جا پتر اوئے۔ تیری ڈاکٹری وچا لئی، آ میرے نال۔ ہاں جی بھائی جان، اے نا تہانوں پتہ ہے اپنی جوار تے، او تہانوں پتہ ہے جس طرح جس رقبے چ گندم ہووے نا، فیر اوتھے لیٹ ہی ہو جاندے نے پٹھے تھوڑے جیہے۔ تے اے نال ہن اپنے چاچو ہن، انہاں کنولا کاشت کیتا تے فیر انہاں دا نا رقبہ مطلب کہ ویہلا آہی، انہاں نے ٹائم نال پٹھے کر دتے ہن۔ ہن ماشاءاللہ پہنچے کھڑے تے انہاں کول نا فیر میں آکھیا چلو پٹھے لے لئیے، اسی لین 2 کنالی تے اتنے تک نا فیر ساڈے پہنچ جاسن۔ تے کیونکہ جانوراں دا اج کل پٹھے دا تھوڑا جیہا مندا ہوندا، اس واسطے نا مل لینے پین۔ تے او وڈھ لئیے تے مڑ انشاءاللہ کم بڑے پین اج نا۔ ہجے تے دن ہن شروع ہویا، پر جٹاں دے کم نہیں مکدے۔ ہیں؟ تے انشاءاللہ اک نہ اک دن پٹھے توں جان چھڑانی ہے آخر۔ تے ہاں، منڈا کھلا، لیموزین تیار ہے۔ جلدی کر، اے پٹھے سینے نہیں؟ ہیں؟ موڑے سینے پٹھے۔ ہاں جی بھائی جان، اور نیڑے آویں نا۔ پٹھے میں لگدا پوا دتے آسوں تے وڈھنے بڑے اوکھے نے۔ چیک کرو بھرا تہاڈے نوں پسینہ۔ تینوں جیویں جیویں محنتاں دا آؤگا پسینہ، اوویں اوویں بنوگا نگینہ، ہیں؟ ہاں۔ ایہہ پسینہ تے مڑ آونا ہی ہوندا، محنتاں کرنیاں پیندیاں۔ میری جان دی ٹوٹی۔ ہائے۔ تے بیٹھے ہو ویہلے تسی۔ یا تہاڈا لگا ہے۔ ہائے، ہائے، میں نا اک واری رش پا دینا۔ کھاؤ نی کھاؤ، کرماں آلیو کھاؤ اگاں۔ سن دیوے جاندے جیہڑے تہانوں کماونا پوندا۔ تے ہن کم کرنا اوکھا۔ آلی نہیں آلی۔ جان دیو۔ اے پئی آئی دی ویلا تے ڈی اے پی ہوئی نیری۔ میں آکھیا بھئی اینوں سٹنے آں جوار نوں، جیہدے کوئی فائدہ ہی ہووے، ہیں جی۔ تے ہن میں کم کرن لگا، تسی ویکھدے ہووے کس طرح ہوندے نے۔ ہاں۔ کم میرے پتر بڑے اوکھے ہن۔ اس گرمی وچ وی جیہڑا بندہ کم کر رہیا ہے، او وی تقریباً 11 the time ہے کھلا تے اتنی دھپ ہے۔ 1 منٹ آرام نہیں، 1 منٹ وی نہیں۔ میں ایسے جیہڑے جانے نے تے تو چا لا نا، ٹھیک ہے؟ میں جانا تین چوا لو اتنا۔ چلا۔ لے آیا کر، گڑ وانگ۔ ٹریا آندا اے وڈا مائی۔ بھائی جان، ایہہ کم تسی اپنے سنبھالے نہیں ویکھے ہونا۔ آؤ۔ ایہہ ڈی اے پی ہے بھائی، بہوں مہنگی ہے، جٹ کیا کریے؟ بڑی مہنگی ہے کھاد۔ مریم نواز، ادھر چیک کر لا۔ بھئی اسی ایہہ کھاد تے چلنے آں۔ آلی سٹ رہے آں، آلی۔ توں باقی تاں احساس کوئی نہیں جٹاں دا۔ کی کریے، کدھر ونجے؟ مر گئے آں بھائی۔ آ ٹریا آندا اے وڈا بھائی۔ آ کمینیا۔ جلدی کر، جلدی کر۔ جلدی کر میرا پتر۔ واہ، اے کمینیا، اکے جا تے نہ سٹ۔ جیہڑا کم آپ نہ کریوے، او توں ہتھ نہیں ہوندا۔ اک جگہ ایہہ کم کرے گا۔ لے۔ بھائی سیانے سچ ہی آکھ گئے۔ سارے نال جیہڑا حلال دا رزق ہے نا، او ہمیشہ جٹ ہی کھاندا ہے۔ چیک کرو بھائی، پسینہ تے اتوں گرمی۔ آئے ہائے، جیٹھ، جیٹھ دیاں دھپاں تے گرمیاں تے سوہنے چھوہر تے بیٹھے دھپ تے، تے کم کر رہے ہن اپنے کھیتاں چ، حال ونجائی بیٹھے ہن۔ پر یار ساڈی we personality ہے، اساں وی کجھ کوڑے کوئی نہ کسے نالوں، لیکن اسی اتھے رل جانے آں۔ جیلے ذمہ داریاں آندیاں نا، اے جی کڑکدیاں دھپاں وچ کم کرنے پوندے نے، تے اس وقت مڑ انج ہی بندہ ہو جاندا ہے۔ جنہاں اے سی بہنا ہے، انہاں نوں کیہڑا پتہ تے انہاں دے کیہڑے رنگ کالے ہونے نے۔ انہاں the personality رہنی ہے فیر ہے ساری زندگی۔ تے او ساڈے جواک جس ٹائم کوئی سنبھلدے نے، چلن شروع کردے نے، چلو بھئی داتری ہے، آ جاؤ کم تے، ساڈی ایہی زندگی ہے۔ لیکن باقی فیر وی رب دا شکر ہے، اسی اپنا کردے آں، اپنا کھانے آں اور محنت کریندی ہے۔ صلہ اتھے نہیں تے اگلے جہان ضرور ملسی، کیونکہ جیہڑا محنت کردا ہے، او اللہ فرماندا ہے، "الکاسب حبیب اللہ۔" اور میرے خیال وچ جٹ توں اُتے کوئی محنت نہیں کر سکدا۔ سوال ہی پیدا نہیں ہوندا بھئی جٹ توں زیادہ کوئی محنت کردا ہووے کسے کم وچ۔ تے باقی لگے آں، کم کر رہے آں، نال نال تہانوں وکھا رہے آں۔ میں تھوڑی جہی ریسٹ کروں گا، لسی پینے آں تے فیر کم چالو کرساں اپنا۔ نکا لگا ہے اتنے تک۔ ایویں تاں ریڑھی پنچر ہو جاسی۔ دوئی ریڑھی کڈھ لینی آ۔ دوئی کیہڑی؟ وڈی گدے والی۔ ایہی آ؟ او خالی نہیں۔ ایہہ کی کرنا؟ جلدی آ، جلدی آ، میرے خیال۔ بھوئیں بھاونی ہن ویکھ۔ دسیں۔ ہاں جی بھائی جان، اسی آئے آں ایتھے، اپنے بھائی ہن ساڈے ملک حبیب۔ ملک حبیب اعوان صاحب۔ تے ایہہ کدے جانا ہئی، اوہ کم دھندے مصروف ہن۔ تے آہ ساڈے بھائی ہن ملک عمران صاحب، انہاں دے کم وچ میں چیک لے آیا۔ بیلی اک آئی، ہن بلڈ دی لوڑ آئی تے آہ ساڈا بھرا بلڈ ہی بلڈ اے پورا، چیک کرو۔ تے انہاں کھانا تکلف کیتا کھانے دا ملک صاحب تساں۔ تے باقی کھانا کھانے آں تے مڑ اس توں بعد، نہیں جی، اسی تاں ہن مڑ نت آونا ہے انشاءاللہ۔ انشاءاللہ۔ ہاں، مجھی دا دودھ تے آہ مجھی چیک کرو امان دی۔ آ بہو ساڈے نال، کھانا تے کھا۔ توں آونا تے شروع ہوونا۔ کھانا شروع کر رہے ہیں۔ کچی ہے بھائی جان، مائی دودھ ساڈے اکھیاں دے سامنے تیار ہویا۔ دودھ دے دے، پانی پا۔ نہیں، نہیں۔ ہاں۔ ہاں، پانی۔ نہیں، نہیں، کچی بھی سا۔ ہاں، توں پا تے سہی۔ پا چا۔ ہاں۔ کے موڑے۔ کھڑے دودھ دی، کچے دودھ دی کھڑی کچی۔ او، ٹھیک، بڑی کچی بندی ہے، پتہ۔ کچی بنایا۔ ایتھے بوڑ کے رکھ۔ ایہہ جڑ دا پتہ لگ گیا ایتھے۔ تے اسی روٹی کھا لواں، بعد ملدے آں انشاءاللہ۔ بھائی جان، ہنیر آ رہی ہے، پشاور وچ چلے ہویا۔ تقریباً 150 کلومیٹر پر آور دی ہے سپیڈ۔ تے ہنیر دا بڑا خدشہ دسیا نے، موسم بڑا خراب بنیا۔ تے اس نال ہی نا کم تہانوں وکھاونا ہور ہی، لیکن اوہ کوئی نہیں وکھا سکنا، ہنیر سر کر گئے۔ اس نال ہی ولاگ دا اج کرینے اختتام۔ کل نواں شروع کرساں انشاءاللہ، اللہ دے پاسے خیر ہووے۔ چنگا، رب راکھا۔